صحابہ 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 واللہ میرا دین تے ایمان صحابہ، محبوب نبی پاک دے ذیشان صحابہ، میری جان صحابہ۔ واللہ میرا دین تے ایمان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، میری جان صحابہ۔ واللہ میرا دین تے ایمان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، محبوب نبی پاک دے ذیشان صحابہ، محبوب نبی پاک دے ذیشان صحابہ، میری جان صحابہ۔ میرے پیارے صحابہ، میرے پیارے صحابہ، میری جان صحابہ۔ توحید و رسالت دے تعارف تے وکیلن، تعارف تے وکیلن، تعارف تے وکیلن، اسلام دی سچائی دے اصحاب دلیلن، اسلام دی سچائی دے اصحاب دلیلن، محفوظ کی تحسین چ قرآن صحابہ، محفوظ کی تحسین چ قرآن صحابہ، میری جان صحابہ۔ واللہ میرا دین تے ایمان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، میری جان صحابہ۔ کونین دے سردار دے منظور نظر ہیں، منظور نظر ہیں، منظور نظر ہیں، سردار دو عالم دیے محنت دا ثمر ہیں، سردار دو عالم دیے محنت دا ثمر ہیں، ہر آن رسول اللہ تو قربان صحابہ، ہر آن رسول اللہ تو قربان صحابہ، میری جان صحابہ۔ واللہ میرا دین تے ایمان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، میری جان صحابہ۔ ماں باپ وطن دیش تے اولاد بھلا گئے، اولاد بھلا گئے، اولاد بھلا گئے، مغرب کولو مشرق تئیں سیں دین پھیلا گئے، مغرب کولو مشرق تئیں سیں دین پھیلا گئے، کیتا ہے مسلمان تے احسان صحابہ، کیتا ہے مسلمان تے احسان صحابہ، میری جان صحابہ۔ واللہ میرا دین تے ایمان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، میری جان صحابہ۔ ابو بکر عمر عثمان علی صفدر پیارے، علی صفدر پیارے، علی صفدر پیارے، مدنی دی خلافت دے چمکدار ستارے، مدنی دی خلافت دے چمکدار ستارے، صدیق مگر جس دائے سلطان صحابہ، صدیق مگر جس دائے سلطان صحابہ، میری جان صحابہ۔ میرے پیارے صحابہ،